میرے نبی صلی اللہ علیہ وسلم نے وصال تو بعد حضرت فاطمہ سلام اللہ علیہا بڑی آئی غمگین رہن لگ پئیاں نے. اللہ اکبر اللہ. روایات کے اندر موجود ہے حضور دے وصال تو بعد کسی بھی خاتون نے حضرت فاطمہ سلام اللہ علیہا نو ہسدیاں نہیں ویکھیا. اے حضرت فاطمہ جدوں بھی انہاں نو ویکھیا گیا انہاں دی اکھاں دے وچوں آنسو نکلدے پئے نے. اے رو رہیاں نے. اللہ اکبر اللہ. ایک دن جناب حضرت فاطمہ سلام اللہ علیہا مولا علی شیر خدا نو فرماندیاں نے علی میں تہاڈی خدمت وچ گزارش کرنی ہاں انج کرو اج دی رات مینوں میرے والد دی قبر تے لے چلو میں اپنے والد دی بارگاہ وچ حاضری دینا چاہنی ہاں. اللہ اکبر اللہ. ادھر رات دا ویلا ہے. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے حضرت فاطمہ نو نال لیا. حضرت فاطمہ نے حضرت حسن نو بھی نال لے لیا. حضرت حسین نو بھی نال لے لیا. حضرت حسن نو بھی نال لے لیا. حضرت حسین نو بھی نال لے لیا. اور جناب حضرت سیدہ زینب آپ دی بیٹی انہاں نو بھی نال لے لیا. اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک تے چلیاں گئیاں نے. اپنے والد محترم دی بارگاہ جلوس کردیاں نے. ابو جی تسی میرے کولوں جدا ہو گئے جے. میریاں اکھاں یہ گوارا نہیں کردیاں. میں جنی دیر تک تانوں ویکھا نا مینوں سکون تے آرام نہیں ملدا. ابو جی میں چاہنی ہاں میری تواڈے نال ملاقات ہو جاوے میں تانوں ویکھ لواں. اللہ اکبر اللہ. سیدہ فاطمہ سلام اللہ علیہ فرماندیاں نے سب علیہ مصائب لو انہا سب علیہ مصائب لو انہا. حضرت فاطمہ سلام اللہ علیہ فرماندیاں نے میرے تے کنیاں کو مصیبتاں پے گئیاں نے. اتنی بڑی مصیبت آ گئی ہے. اگر یہ مصیبتاں دناں تے پیندیاں تے دن راتاں ہو جانے سن. اللہ اکبر اللہ. حضرت فاطمہ سلام اللہ علیہ آپ فرماندیاں نے اگر یہ مصیبتاں رات دناں تے پے جاندیاں تے دن دی راتاں تے وچ تبدیل ہو جاونا. لیکن نبی دی بیٹی جنہاں نے اتنی بڑی پریشانی اتنی بڑی مصیبت کو برداشت کیتا ہوا ہے اکھاں دے وچوں آنسو ضرور نے لیکن زبان تے کبھی ناشکری دے لفظ نہیں نکلے کیونکہ میرے نبی نے تربیت کی تھی. اللہ اکبر اللہ. ذرا روایت سندا جا میرے تے تیرے آقا صلی اللہ علیہ وسلم دے بارے جو بڑی مشہور روایت ہے. کتاب کا حوالہ بھی دیتا جاواں گا. علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ خصائص کبریٰ کے اندر روایت نقل کرتے نے نبی صلی اللہ علیہ وسلم جنت وچ گئے. جنت وچ ایک بوٹا ہے ایسا پھول کھڑے ہوئے جن کی خوشبو پورے جنت وچ نہیں آئے گی. یہو جی خوشبو میرے نبی نے پورے جنت وچ نہیں محسوس کی تھی. حضور نو اتنی خوشبو نہ جنت وچ کتے محسوس ہوئی نہ جناب دنیا دے وچ ہوئی. میرے تے تیرے نبی صلی اللہ علیہ وسلم نے خوشبو دا او پھل توڑیا. میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے کھا لیا. اللہ نے سیدہ فاطمہ پیدا فرمایا. اللہ نے سیدہ فاطمہ پیدا فرمایا. اے جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا روایتاں وچ موجود ہے جب میرے نبی صلی اللہ علیہ وسلم دا جی کردا میں جنت دی او خوشبو لواں میں جنت دی اس پھول نو ویکھاں. جب میرے نبی دا دل چاہندا میں جنت دی او خوشبو لواں. میرے آقا صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ دے کول جاندے حضرت فاطمہ دی پیشانی تے بوسہ دیندے. میرے محبوب صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ نو سنگ دے اسے ہی پھل دی خوشبو آ جاتی. ارے بھائی فاطمہ کو ذات کو شخصیت کو ہستی ہے. جب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فاطمہ کے گھر میں جاتے تو سیدہ فاطمہ حضور کے استقبال کے لیے کھڑی ہو جاتی. سیدہ فاطمہ حضور کے استقبال کے لیے کھڑی ہو جاتی. اور جب میرے نبی صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں یہ فاطمہ کھڑی ہوتی تو میرے محبوب کھڑے ہو جاتے.